کہ چودھری تے سردار چڑھ گیا. یہ نام ہے سمامہ. سمامہ رضی اللہ ہو، سمامہ بن اسال رضی اللہ ہو تعالیٰ عنہ. کلمہ نہیں علی پڑھیا، آپ دے قبیلے دا چودھری تے سردار ہے تے چودھری بھی مڑیا. چودھری صحابہ نے پکڑیا لے آ کے مسجد نبوی دے اندر نا ایک تھم دے نال ایک ستون دے نال بن دیتا. ادھروں نبی پاک تشریف لے کے آ گیا. سبحان اللہ. آپ نے ملاقات کی تھی. آپ فرماتے نے من انتا، کون ہے بھائی تو تے کتھوں آیا ہے؟ کہنے لگا میں آپ دے قبیلے دا سردار ہاں تے چودھری ہاں، ماڑے گھر دا نہیں چودھریاں دا پتر ہاں تے سمامہ میرا نام ہے. آپ فرماتے نے کیفا حالو کا یا سمامہ، سمامہ تیرا کی حال ہے؟ تے سمامہ کو پتہ ہی کی آندہ ہے؟ آندہ ہے جے اگر میں نو چھڑ دے میں گا تے میں ساری زندگی تیرا احسان یاد رکھاں گا. انسان احسان فراموش بندہ نہیں، احسان یاد رکھاں گا. تے جے اگر میں نو ماریں گا تے بدلہ لین والے بڑے ہیں نے. تے جے کو پیسے ٹکے چاہی دے نہیں وہ بھی دس، تیرے قدمہ جو پیسے دی ٹھیر لا دیاں گا. تے میرے نبی نو پیسے نال محبت کوئی نہیں. آپ فرماندے نے انہوں بنیا رہن دے. اگلی گل آپ نے فرمائی، آپ فرماندے نے میرے صحابہ سمامہ واسطے کھانا آئے گا تے عائشہ دے ہاتھ دا پکیا آئے گا. سمامہ واسطے روٹی آئے گی، عائشہ دے ہاتھ دی پکی آئے گی. سمامہ واسطے دودھ آئے گا تے محمد دی اونٹنی دا آئے گا. اے تڑیاں لان دے ہے تے نبی محبت وکھان دے ہے. سبحان اللہ سبحان اللہ. کھانا آ گیا، ایک ٹائم دیاں 7 روٹیاں ایک گڑوا دودھ دا. تینہ ٹائمہ دیاں کنیاں ہو گیا ہے 21. ایک دن دیاں 21 روٹیاں کھاندا ہے تے 3 گڑوے دودھ دے پیندا ہے تے حالی مشرک بننے ہیں. حالے مشرک بننے ہیں. جے کھلا ہوتا تے پھر مدینے چ اجاڑا ہی پا دیندا. اسے کر کے نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے مومن جڑا ہے وہ ایک انتڑی وچوں کھاندا ہے تے مشرک 7 انتڑیاں وچوں کھاندا ہے. ساڈے ملک دے اندروں اگر شرک ختم ہو جائے اللہ ذوالجلال دی قسم ہے خوشحالیاں آ جائیں. اللہ اللہ. نبی پاک دوسرے دن پھر آئے، کیفا حالو کا یا سمامہ، سمامہ کی حال ہے؟ اوہی جواب دیندہ ہے تڑی والے. تیسرے دن پھر آئے، اوہی جواب دیندہ ہے. تے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ سمامہ دیاں رسیاں کھول دیو، سمامہ نو آزاد کر دیو. اے جے اخلاق او اکھا کڈن دے ہے تے نبی پاک محبت وکھان دین. یار دسو کہ نبی پاک انہوں مروانا چاندے تے مروا سکتے سن کہ نہیں؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک گل کردہ ہے، عمر کمبل لگ پیندا غصے دے نال. حضور تو انہوں گفتگو اگو کی میں کردہ ہے، حکم فرماؤ یہ دی گردن اتار دیا، یہ دا سر اتار کے توڑے پیرہ میں چھوڑ دیا. لیکن میرے آقا نے نا یہ دیاں رسیاں کھڑوا دیتیاں، سمامہ نو چھڑ دیتا. ہائے ہائے سمامہ ایتھو نکلیا، مدینے تھوڑا جا باہر نکلیا تے ایتھے ٹھنڈے پانی دا جناب کے چشمہ چل رہا ہے. سمامہ اتھے کھلو کے غسل کردہ ہے تے اپنے آپ نو نا اپنے آپ نو چنجوڑن لگ پیا. پتہ ہی کی آندہ ہے؟ اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا، اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا.
اس ماما دشمن تے انج نہیں کوئی رحم کمامدا تو کردا سے سختی پر او نرمی وخامدا خلق گواہی دیندا احمد سچیار دی اس ماما تو اگوں اوکھیاں گلا کردا سے او نبی نرمی کردا جاندا سی اے دے تو پتہ چلدا ہے نبی سچا رب دا نبی ہے ہن اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردا سا سختی پر او نرمی دکھاوندا خلق گواہی دیندا احمد سچیار دی اے تو ہن جناب ماما واپس چل پیندے نے انج مسجد نبوی دے دروازے تے آ کے جناب ماما رک جاندے نے صحابہ کہن لگے سونےو ویکھو ماما آ گیا نے آ فرماندے نے ماما نو اگے لے کے آؤ نا جناب ماما میرے نبی دے کول آوندے نے آ فرماندے نے ماما اساں تینو آزاد کر دیتا ہے ماما سی تیریاں رسیاں کھول دتیاں نے جا ماما آپ دے گھر چلا جائے تے جناب ماما کہن لگے سونیا اے ظاہری رسیاں تے کھول دتیاں جے پر جیڑیاں اخلاق دیاں گنڈا ماریاں جے اے ہن کدے بھی نہیں کھل سکدیاں اس ماما دس چانا کی ہے اس ماما ہن آنا کی ہے تس ماما پتا کی آندے نے فرما دے نے کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی سونےو کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی سچے رب دی منا سچی توحید جی ہن تے میرے دلوں ہو گئی تائید جی رہی نہیں گنجائش انکار دی ماما نے کلمہ پڑھیا تے مرید بن گیا چاند دن گزرے تے ماما کہن لگے سونیا تہاڈی اجازت ہوئے تے میں واپس نہ جاواں بیوی بچیاں نو مل آواں آ فرماندے نے ماما جم جا ماما جا بچیاں نو مل گیا قبیلے نو برادری نو مل گیا ماما واپس گئے ہوں جدو ماما نجد پہنچے تے مکے جنہ گلا آوندا ہے نا وہ نجد وچوں آوندا ہے نجد وچوں مکے گلا سارا نجد وچوں آوندا ہے ماما گئے نجد اپنے علاقے اندر گئے جاندیا ماما نے آرڈر جاری کردا مکے والیو آج تو بعد تانوں گلا ملے گا آٹا دانا ملے گا تے محمد دیاں جتیاں وچوں ملے گا جاندیاں مکے آلیاں دے دانے بند کر دیتے آٹا بند کر دیتا آٹا لینا چاہندے ہو تے میرے محبوب دے کولوں لکھوا کے لے آؤ سبحان اللہ جدو انہاں دا آٹا دانا مکے آلیاں دا بند کیتا نا تے خبر پہنچی انہاں چودھریاں سرداراں نے سر جوڑیا کہن لگے کیڑا ناک تے کیڑا منہ لے کے محمد وال جاؤ گے صلی اللہ علیہ وسلم او دے نال کوئی چنگا سلوک کیتا جے مکے رہندیاں پتھر تساں انہوں مارے رستیاں دے کانٹے تساں کھلارے انہاں دیاں بیٹیاں نو طلاقاں تساں دتیاں کیڑا منہ لے کے جانا جے محمد وال صلی اللہ علیہ وسلم تے ایک بولیا کہن لگا انج کرو خط لکھو خط بھیجو مدینے جے اگر انہیں حیا کرنا ہویا تے خط دا ہی کر لے گا تے جے نہ کرے گا تے کوئی گل نہیں آپ دا نک تے رہ جائے گا نا ہے بیستی تو بچ جاواں گے انہوں نے خط لکھیا تے بڑا درد بھریا خط دے اندر
ویکھو جی نکے نکے بچے ایتھے بھوکے مر رہے نے، ایتھے تیرے دادکے نے، ایتھے تیریاں پھوپھیاں نے، ایتھے تیرے چاچے نے۔ خط میرے محبوب کو لایا مدینے تے میرے نبی دی رحیمی کریمی ویکھو، جدو میرے محبوب نو خط سنایا گیا مکے والیاں دا، میرے آقا خط سن کے زارو کتار رون لگ پے۔ میرے محبوب دی آنکھاں وچ اتھرو آ گئے، آقا رون لگ پے۔ بلکہ صحابہ کہندے نے اللہ دے پیارے نبی خط سن کے اینا روئے، میرے نبی دیاں روندیاں روندیاں اے آنسواں نال داڑھی تر ہو جاندی ہے۔ آپ نے جلدی نال خط لکھوایا، سمامہ وال خط کے بھیجیا۔ ہائے ہائے تے آپ فرماندے نے اوے سمامہ اینا دا کیوں آٹا دانا بند کر دیتائی، اینا نو تے رب پیا دیندا ہے، سمامہ تو کیوں بند کیتا ہے؟ تے دوسری گل سمامہ گل سن لے، اے کعبے دے مجاور کول حرم دے ڈیرے نے، اے کعبے دے مجاور کول حرم دے ڈیرے نے، پاویں نے دشمن پر داد کے میرے نے۔ سمامہ انہاں دا گلہ کھول دے، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، میرے نبی نے محبت دا پیغام دیتا ہے، اخلاق کے حسنہ دا پیغام دیتا ہے۔ اللہ منو تے تہانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔